بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا صدقے جاواں میں ماں دے نام اتوں صدقے جاواں میں ماں دے نام اتوں ماں آنکھیں سیلے ٹھنڈ پیندی اوے جیڑا فرما بردار ماں اپنی دا اوے جیڑا فرما بردار ماں اپنی دا اوے لوگو اوندی کدے نہیں کھنڈ پیندی تے جیڑا گستاخ ماں اپنی دا انہوں دونا جہانا چے پھٹ پیندی حضرات ہر قسم دی حمد و ثنا ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید وہو الغفور الودود ذو العرش المجید جو نحن اقرب الیہ من حبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں جو ازل تو کل ابد تک اللہ رہے گا اس کل حکمران دی کل قیامت والے دن حکمرانی ہوئے گی درود و سلام امام المرسلین رحمت للعالمین امام الحرمین سید الثقلین امام اعظم رہبر اعظم سیما دے ویر رب دے حبیب نانا حسن و حسین میرے تسان دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز صاحبوں ساتھیوں کھران دی اندر بیٹھن والی میری ماں اور بہنوں دعا ہے اللہ تعالیٰ ساڑا آج دا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر مقبول و منظور فرمائے آج دی حاضری اندر آج دیس عظیم الشان خطبہ جمعہ اندر حافظ محمد شفیق صاحب اینا دی بڑی محبت دے نال تسا احباب دی زیارت دا موقع ملے ہے اور آج دیس عظیم الشان خطبہ جمعہ اندر جو میں پیغام لے کے آیا جو میسیج لے کے آیا اس میسیج نو اس پیغام نو اللہ پاک نے اپنے قرآن پاک دی اندر بیان فرمایا ہے قرآن پاک اندر ایک جگہ تے نہیں کئی مقامات تے اللہ پاک نے اس عنوان نو ذکر فرمایا جدہ لام اس معاشرے اندر جنوں ماں اور باپ کیا جاندہ ہے ساڑھے معاشرے اندر نظر جڑائی جائے کہ جڑا بزرگ ہو جاندہ ہے او دی عزت معاشرے اندر نہیں رہ جاندی لوگ انہوں برا بلا حتیٰ کہ اپنے گھر والے اپنے جمع پتری اپنے باپ دے سامنے کھڑے ہو جاندے نے گن لے کے اور اپنے باپ نو گلہ کر دینے بابا تینوں تے پتہ نہیں تو تے بزرگ ہو گئے ہیں تینوں نہ لین دا پتہ نہ دین دا پتہ بابا تو پتہ نہیں تینوں ایسی جوان سانو پتہ ہے حالانکہ اللہ پاک نے نام قرآن پاک اندر والدین دی عزت کرن دا احترام کرن دا کئی مقامات دسے ہیں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نا ایک دن مسجد اندر جمعہ پڑھان واسطے آئے مسجد نبی اندر تے پہلی سیڑھی تے میرے مصطفیٰ نے قدم رکھیا تے آکھیا آمین دوسری سیڑھی تے قدم رکھیا آکھیا آمین
تیسری سیڑھی تے قدم رکھیا تے میرے مصطفیٰ نے آکھیا آمین. صحابہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگے تسی جمعہ پڑھان واسطے مسجد اندر آمدے تھوڑی زبان دے وچوں ایک کلمات کدے بھی ایسی سنے نہیں آج اے تسی کیوں کہے نے؟ آپ علیہ السلام نے فرمایا آکھیا صحابہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا جبریل میرے کول آئے انہوں نے 3 بندیاں واسطے بددعا کی تھی. پہلے آکھیا فرمایا جس بندے دی زندگی اندر رمضان آوے اور رمضان دی قدر کر کے اپنے گناہاں دی معافی نہ مانگ لوے اس تو ود کے بندہ بد نصیب کوئی نہیں. میں آکھیا آمین. دوسرے نمبر تے جبریل نے اس بندے واسطے بددعا کی تھی اور جدے سامنے آمینہ دے لال دا ذکر آمینہ دے لال دا نام لیا جاوے اور درود نہ پڑے اس تو ود کے بندہ بد نصیب کوئی نہیں. تے میں آکھیا آمین. تیسری سیڑھی تے قدم رکھیا تے جبریل امین نے آکھیا اللہ دے نبی جیڑا ماں باپ دا زندگی اندر ماں باپ موجود نے ماں اور باپ اگر انہاں دی خدمت کر کے جنت حاصل نہ کر سکیا اس تو ود کے بندہ بد نصیب کوئی نہیں. میں آکھیا آمین. تے جتھے میرے مصطفیٰ نے نا والدین دی عزت کرن دا دسیا میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ اندر میں ماں دی شان دے حوالے دے نال چند گزارشات انشاءاللہ الرحمن جو میرے ذمہ لگایا ہے میں انشاءاللہ اللہ دے قرآن چوں اور پیارے پیغمبر علیہ السلام دے فرامین وچوں میں انشاءاللہ احباب دیاں چولیاں دی زینت بناواں گا. میں نے پتہ تسی آئے جے بڑا قیمتی ٹائم کڑ کے آئے جے. میں دعا کرنا اللہ جتھو جتھو میرا ساتھی آیا جمعہ پڑھن واسطے اللہ سانو سارے آنو آج دے اس عظیم الشان خطبہ نو سنا کے او دیتے پھر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ جنہیں قدم تے میرے بھائی آئے نے جمعہ پڑھن واسطے اللہ سارے آن دے قدمہ دے بدلے اللہ گناہ معاف کر کے اللہ انہاں دی گناہاں دی جگہ اللہ نیکیاں دا اضافہ فرمائے. توجہ فرمانا ذرا بڑے اختصار دے نال میں انشاءاللہ الرحمن چند گزارشات انشاءاللہ احباب دے چولیاں دی زینت بناواں گا. توجہ میری طرف ہوئے آئیے ذرا رب دا قرآن سے مات فرمائیے 15واں 16واں سپارہ ہے جی اندر اللہ پاک نے ذکر فرمایا ہے. آئیے ذرا رب دے قرآن دی دعوت میرے تساں دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے رب دا قرآن آیا. عزیز عالمن آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی ساری کائنات دے سردار میرے پاک پیغمبر علیہ السلام او لوگوں کون میرا نبی اور میں تے کیا کرنا والضحا دے چہرے والا واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والا علم نشرح لک صدرک دے سینے والا قد نرا تقلب وجہک دی پیشانی والا ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمات سونے ہتھاں والا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا او یاسین دی سرداری والا اچھی آن والا اچھی شان والا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوہ قلب اتھر تے رب دا قرآن آیا آکھیا وقازا ربکا اللہ تعبدو الا ایاہو آکھیا کائنات دے لوگوں اللہ نے فیصلہ کر دیتا وے عبادت اللہ دی کرنی میں آکھیا اپنا سر چکانا ہے اپنے رب دے سامنے آکھیا والدین دی عزت کرنی ہے اور خدمت والدین دی کرنی عبادت اپنے رب دی کرنی میں اللہ نے آکھیا اولاد دا سوال کرنا ہے تے اس اللہ دے کولو کرنا میں اگر اولاد منگنی ہے رب کولو منگنی ہے اور رزق دا سوال کرنا میں اس رب دے کولوں کرنا میں دوسرے نمبر تے فرمایا میرے رب دا قرآن کہہ رہے آوے آکھیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا آکھیا والدین دی عزت کرنی میں ماں باپ دے نال حسن سلوک دے نال گل کرنی
کرنی میں آکھیا اما یبلغن آکھیا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما آکھیا خدمت والدین دی کرنی میں آکھیا ٹوڑی زندگی اندر اگر ٹھوٹا باپ موجود ہوئے اپنے کلے باپ دی عزت کرنی ماں موجود ہے تے ماں دی بھی خدمت کرنی میں اگر دونے موجود نے تے دو ماں باپ دی خدمت کرنی میں اگر اونا دو ماں دے وچوں ایک رب دے کول چلا گیا ہے کلی ماں ہے تے پھر بھی اپنی ماں دی خدمت کرنی میں میرے ابھی حالے بھی سمجھ نہیں آئی تے اللہ دے قرآن دا دوسرا مقام شماج فرمانا آکھیا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ آکھے حالے دنیا تے تو آیا کوئی نہیں اوہ تیری ماں دی محبتاں دے انداز پہلے تو شروع ہو گئے اوہ حالے تو دنیا تے آیا کوئی نہیں اوہ تیرے باپ دی محبتاں دے انداز پہلے تو شروع ہو گئے اوہ حالے تو دنیا تے آیا کوئی نہیں اوہ تیری ماں دی محبت دے انداز پہلے تو شروع ہو گئے اوہ دنیا تے آیا کوئی نہیں اوہ تیری ماں نے تیرے واسطے کھانے چھاڑ دیتے اوہ تیری ماں نے تیرے واسطے سفر کرنے چھاڑ دیتے میرے ابیرہ والدین دی عزت کرنا احترام کرنا اللہ پاک نے قرآن پاک دی اندر دسے آوے میرے ابیرہ حالے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا دے کولنا میرے مصطفیٰ دا ایک غلام آیا وے آ کر کے کہندا وے فدا کا امی و ابی یا رسول اللہ اللہ دے نبی جی میں جہاد کرنا چاہنا وا ایدہ نام حضرت معاویہ بالجہم میرے مصطفیٰ دے کول آیا وے اللہ دے نبی میں جہاد جانا چاہنا وہاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آنکھیں معاویہ تیرے گھر دے اندر تیری ماں موجود ہے آنکھیں یا رسول اللہ میرے گھر دے اندر میری ماں موجود ہے آنکھیں معاویہ جا چلا اور جا کے اپنی بڑی ماں دی خدمت کر اور جیڑی جنت تو جہاد کر کے لینی میں اللہ نے او جنت تیری ماں دے قدماں دے تھلے رکھ دیتی وے اللہ دے نبی جی جیڑا جہاد کر داوے خون دا قطرہ زمین تے بعد اندر کر داوے اللہ زندگی دے گناہاں نو پہلے معاف فرما دین دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آنکھیں معاویہ جا اپنی ماں دی خدمت کر اللہ تیری زندگی دے گناہاں نو معاف کر کے اللہ تینو جنت دا حقدار بنا دے گا میرے ابیرہ اگر تیرے گھر اندر تیری ماں موجود ہے پہلا حق کے تیرا تو اپنی ماں دی خدمت کر کے رب کو لو جنت لے میرے ابیرہ حالے بھی سمجھ نہیں آئی ادھر میری طرف ویکھے آجے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام جدو میراج دی سیر کی تھی میرے مصطفیٰ جنت اندر گینا تے میرے مصطفیٰ دا ایک غلام ہے جدا نام حارثہ بن نعمان ہے میرے مصطفیٰ دا غلام ہے حضرت حارثہ بن نعمان میرے پاک پیغمبر علیہ السلام نام جدو میراج دی سیر کی تھی میرے پاک پیغمبر جنت اندر گینا تے جدو ویکھیا کہ جنت اندر میرے صحابی دے قرآن پڑھن دی آواز آ رہی ہے میں آکھیا جبریل آکھیا جی رب دے حبیب کی حکم ہے فرمایا جبریل جنت اندر کتے قرآن دی پڑھن دی آواز آ رہی ہے فرمایا اللہ دے نبی ہے ٹوٹا غلام حارثہ بن نعمان ہے قرآن زمین تے پڑھ دے
تے قرآن دے پڑھن دی آوازاں رب دی جنت سنائی دے رہی نے تے میرے مصطفیٰ نا رات نو واپس آئے تو صبح دا دن چڑھیا نا تے میرے مصطفیٰ نے نا حارثہ نو بلایا آکھیا حارثہ گل سن میں جدو رات نو نا جنت اندر ویکھیا نا تیرے قرآن پڑھن دی آواز آ رہی سی حارثہ کینج دا عمل کرنا ہے قرآن زمین تے پڑھنا ہے تیرے چرچے عرش بری تے ہو رہے نے آکھے اللہ دے نبی جی ایڈا وڈا عمل تے کوئی نہیں اللہ دے نبی میں اپنی ماں دی خدمت کرنا میری زندگی اندر کوئی بھی ایسا دن نہیں گزریا جدے اندر میں اپنی ماں دی خدمت نہ کیتی ہوئے اللہ دے نبی میں سون تو پہلے اپنی ماں دے پیر دبا کے سونا اللہ دے نبی میں اپنی ماں دی خدمت کر کے دعا لے کے سونا فرمایا حارثہ اے عمل کرنا قرآن زمین تے پڑھنا ہے تیرے چرچے آسمان تے ہو رہے نے اے مسلمانوں اپنی ماں دی عزت کرو احترام کرو دنیا اندر بھی عزت ملے گی آخرت اندر بھی مقام ملے گا توجہ فرمانا ذرا اللہ دے قرآن دی دعوت سننا ذرا میرے پاک پیغمبر جناب محمد عزیزان من میرے مسلمان میرا اس بات وال توجہ کرنا غور کرنا اوہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اوہ مسلمانوں حالے بھی سمجھ نہیں آئی اوہ میرے پاک پیغمبر دا ایک غلام دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دا غلام اوہ صحیح بخاری دی روایت تے میرے مصطفیٰ دے قریب آیا وے آ کر کے کہندہ وے فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی ای العمل احب الاللہ اللہ دے نبی جی کچھ انج دا عمل دسو جڑے کرن دے نال اللہ میں نو جنت دا حقدار بنا دے وے اللہ نو سب تو زیادہ محبوب عمل کیڑے لگ دے نے جدے کرن دے نال اللہ میں نو معاف کر کے جنت دا حقدار بنا دے وے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آکھیا عبداللہ الصلاة علی وقتها عبداللہ نماز ٹیم تے پڑھیا کر اللہ نو عمل بڑا ہی چنگا لگ داوے اور دوسرے نمبر تے فرمایا آکھیا بر الوالدین اپنی ماں دی خدمت کر اور اپنے باپ دی خدمت کر اللہ نو اے تیرا عمل بڑا پسند لگے گا اے تیرے کمل دے کرن دی وجہ تو اللہ تینو جنت دا حقدار بنا دے گا اور تیسرے نمبر تے آکھے الجہاد فی سبیل اللہ آکھے اللہ دے رستے اندر فرمایا تو جہاد کرے تے علماء نے لکھے جیڑا بندہ اے ماں باپ دی عزت تے احترام خدمت کر داوے اے بڑا وڈا عمل جہاد تو بھی میرے اویرہ اپنے ماں دی خدمت کر اوے اپنے باپ دی عزت کرنا اوے تیرے گھر اندر تیرا باپ موجود ہے نا اوے پھر کیوں نہیں اپنے باپ دی خدمت کردا اوے تیرے گھر اندر تیری ماں موجود ہے نا اوے پھر کیوں نہیں اپنی ماں دی تو عزت کردا اوے مسلمانوں بڑے لوگ کہندے نے اوے حضرت جی دعا کریا کرو کہ اللہ مینوں پروفیسر بنا دے وے اللہ مینوں ڈاکٹر بنا دے وے اوے مسلمانوں تیرے گھر اندر اوے تیری ماں موجود ہے اے دے کول دعا کروایا کر اوے تیری ماں دعا کرے اللہ تینو کائنات دے اندر عزت عطا فرما دے گا میرے اویرہ جنہاں نے اوے ماں دیاں دعاواں لیاں نے اللہ نے دنیا اندر عزتاں دے تاج پہنا دیتے نے اوے مسلمانوں اوے ایک 70 ولی ایک شہر تے دعا کرن اوے تیری بڈھی اماں ایک شہر تے دعا کرے اللہ 70 ولیاں تو پہلے تیری ماں دی دعا قبول کر لین گے اوے اپنی ماں دی خدمت کریا کر اوے علم پڑھ کے بھی تیرے اندر غیرت نہ آئے اوے علم پڑھ کے بھی ماں دی خدمت دا تینو اوے شوق نہ آیا تیرے علم پڑھن دا فائدہ کوئی نہیں اوے علم پڑھیا اشراف لہومن تے جیڑے ہومن اصل کمینے اوے پیتل کا دے نہیں سونا بندا اوے پھاوے جڑیے لال نگینے اوے جھوم کا دے نہیں سخی ہوندا اوے پھاوے ہومن لاکھ خزینے اوے باز توحید بلیا اوے جنت نہیں لبنی پھاوے مریے وچ مدینے مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دی
یہ سنت میرے آقا علیہ السلام نے خود میرے آقا علیہ السلام اپنے صحابہ نو کیا کر دے، فرمایا صحابہ اپنی ماں دی عزت کریا کرو، اپنی ماں دا احترام کریا کرو۔ ایک دن نا میرے پاک پیغمبر علیہ السلام نا مسجد اندر آئے نے تے میرے مصطفیٰ دے نا چاند صحابہ بیٹھے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آکھیا صحابہ جنہ دی ماں جنہ دا باپ زندہ ہے اپنے ماں باپ دی عزت کرن احترام کرن، تے میرے مصطفیٰ نے انہا نام لیا تے میرے مصطفیٰ دیاں اکھیاں بے پئی۔ صحابہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی توڑیاں اکھاں دے وچوں آنسو کیوں آ رہے نے؟ آکھے یا صحابہ آج مینوں موئی ماں دا پیار آمینہ دا پیار یاد آ گیا۔ اور پتہ ہے جنہ دے ماں باپ دنیا تو رخصت ہو جاون اور دنیا تے رہ کے انہاں دا اللہ دی قسم دنیا تے رہن دا دل ہی نہیں کرتا۔ اور پوچھو انہاں کولو جنہ دے کول ماں باپ دا سایہ کوئی نہیں، اور جنہ دے کول باپ دا سایہ کوئی نہیں، اور جنہ دے کول ماں دا سایہ کوئی نہیں، آج ترس دینے اپنے ماں باپ نو یاد کر کے۔ اور ماں زندہ ہے اور باپ زندہ ہے تے پھر ماں باپ دی عزت کر، احترام کر، قدر کر اپنے ماں باپ دی۔ اللہ دنیا اندر عزت دے گا، اللہ آخرت اندر بھی عزت دے گا۔ امام بخاری رحمت اللہ علیہ نا ماں نے دعاواں کیتیاں نے اللہ میرے بخاری امام محمد بن اسماعیل نو اللہ اکھیاں عطا کر دے۔ امام بخاری اگر بنے ہیں اکھیاں ملیاں نے تے ماں دی دعا دینا دے۔ اور ویکھو آج زندہ مثال عبدالرحمن سدیش آج بیت اللہ دا امام بنے ہیں تے ماں دی دعا دینا دے۔ اور اللہ چاک کے ماں دی دعا دے نال اللہ اٹھا کے بیت اللہ دا امام بھی بنا دیتا ہے۔ وہ میرے رب دے سامنے کوئی مشکل ہے، اے میرا رب تے ماں باپ دی دعا، باپ اولاد واسطے دعا کردہ ہے، ماں اپنی بیٹی واسطے اپنے بیٹے واسطے دعا کر دیئے، اللہ کدے بھی ماں باپ دی دعا رد نہیں کرنی۔ اللہ کدے بھی والدین دی دعا حق دے اولاد دے حق کدے بھی رد نہیں کرتا۔ توجہ فرمانا ذرا آخری گلہ دو چار بات فرماؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ میرے مصطفیٰ دے صحابہ نے نا میرے پاک پیغمبر دے کو سوال بھی کیتا تے میرے مصطفیٰ نے جواب دیتا۔ آئیے توجہ فرمانا ذرا ماں دی شان دے حوالے دے نال اللہ دے قرآن دے کو ذرا پوچھنے ہیں اللہ نے کیڑی جگہ تے ہور ماں دی عزت کرن دا دسے ہے۔ آئیے ذرا رب دا قرآن میرے پاک پیغمبر دے سینے تے نازل ہویا۔ عزیز عالمن میرے مسلمان میراؤ اس بات وال توجہ کرنا غور کرنا، اوہ میرے پاک پیغمبر علیہ السلام اوہ میرے آقا نے ماں باپ دی عزت کرندہ دسے آوے۔ اوہ مسلمانوں آج کیوں نہیں ماں دی عزت کر دے جے، اوہ آج کیوں نہیں باپ دا احترام کر دے جے۔ اوہ میں ویکھے آوے لاؤں اوہ جنہ دے باپ اس دنیا تے کوئی نہیں آج اپنے باپ نو یاد کر کے روندے نے۔ اوہ خوشیاں دا موقع آوے اوہ اپنے باپ نو یاد کر کے روندے نے۔ اوہ خوشیاں دا موقع آوے اوہ میں کڑیل نو جواناں نو ویکھے آوے اوہ انہاں دیاں شادیاں دا ویلا آوے تے اپنے باپ نو یاد کر کے روندے نے۔ اوہ اپنی ماں نو یاد کر کے روندے نے۔ اوہ کہندے نے ساڈیاں خوشیاں تے خوشیاں ہی نہیں لگ دیاں، آج دنیا تے ساڈی ماں کوئی نہیں، آج دنیا تے ساڈا باپ کوئی نہیں۔ اوہ مسلمانوں اوہ پتہ انہوں ہویا کردہ وے جیدے دل تے لگ دیوے راؤ۔ اوہ جنہ دی ماں اس دنیا تے کوئی نہیں، اوہ میری اس مجلس اندر کئی بزرگ بیٹھے نے، اوہ جنہ دے سر تے ماں دا سایہ کوئی نہیں، اوہ جنہ دے سر تے باپ دا سایہ کوئی نہیں۔ اوہ بزرگوں آن والا مسافر اوہ تیرے کول سوال کرنا چاندہ وے، اوہ بزرگا دسنا تیری عید اوہ تیری عمر 50-60 سال ہو گئی وے، اوہ میں پوچھنا چاہنا اوہ تینو کدے مو ایمان دا بھی پیار یاد آیا کہ نہیں، اوہ تینو کدے مو باپ دی محبت بھی یاد آئی ہے کہ نہیں۔ رو کے کہندہ حضرت جی کے جدیاں گلنا کر دے جے، اوہ دوتھرے بھی موجود نے پوتھرے بھی موجود نے، اوہ جدو ماں دی یاد آن دیئے تے اکھیاں دے وچو آنسوان دیاں لڑیاں ہی نہیں کھلون دیاں، اوہ جدو ماں دی یاد آن دیوے نا اوہ او درزاروں کے تار رونا پہ جاندہ وے، اوہ
خوشیاں دا موقع آمدا وے او عید دا موقع آمدا وے اے بزرگ اپنی اولاد نو تیانے لا کے قبرستان ٹور جاندا وے اپنی بڈھی ماں دی قبر تے بے کے کہندا امی اٹھ تے ویکھتے صحیح اللہ نے اج تیرے پتر نو کنے پاگلا دتے اے مسلمانوں روندیاں اکھاں رہ جاندیاں نے اے پر مرن والے واپس نہیں آیا کر دے اے ماں باپ دی عزت کرو اے ماں دی اللہ دی قسم اودو پتہ چلے گا اے جدو تیری ماں دنیا تو رخصت ہو جاوے گی اے ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں اے دار دار دکے پینے او نالو تے مر گئیاں جناتیاں ماما اے ماما والے ماما دیول اے سو فریاد لے عمل اے مویا ماما والے اے لوگو رو کے آپے چپ کر جاول اے پتا جنا زندگی اندر دکھ پہنچ داوے اے بندہ اپنی ماں نو کہندے امی آج میں نو دکھ پہنچے آوے نا اے ماں بندے دے دکھ دے نال شریک ہون دیوے اے ماں کہندی اللہ اے میری جان جان دیئے دی چلی جاوے اللہ میرے نوجوان پتر نو کوئی دکھ نہ آوے اے جدو اولاد نو دکھ پہنچ داوے اے ماں پیاں تو اولاد دے دکھ ویکھے نہیں جے جان دے اے تینو پتا کوئی نہیں اے جدو تو گھروں باہر نکل جانا میں اے پردیسیا تینو پتا کوئی نہیں اے جدو تو گھروں باہر نکل جانا میں اے تیری ماں تیرے واسطے ہاتھ اٹھا کے دعا کر دیوے اللہ جتھے میرے پوت دا پیر ہووے یوتھے ہی خیر آمل اللہ جتھے میرا بیٹا ہووے اللہ میرے بیٹے دی قدم قدم تے حفاظت کر لے اے شام نو تو گھر واپس نہ آوے اے تیری بیوی بھی سو جان دیئے اے تیرے بچے بھی سو جان دینے اے تیری ماں نو نندرائی نہیں آن دیا اے لوکاں دے کو لو پوچھ دی پھر دیئے اے کسے نو میرے لال دا پتہ ہے کہ کوئی نہیں اے تیری ماں نو نندری نہیں آن دی اے تیری ماں کھانا نہیں کھان دی اے جب تک تو گھر اندر نہ آوے تے رب سامنے ہاتھ اٹھان دی اللہ جتھے میرا پتر ہووے اللہ میرے پتر دیاں حفاظتاں کر لوی اے جنہاں نے ماں دی عزت کیتی ہے نا اے انہوں پتہ ہویا کر داوے میرے ابیر حالے بھی سمجھ نہیں آئی اے جنہاں ماں نے جنم دیتا وے نا میرے ابیر ایک گل سنے آجے ذرا اے ایک نوجوان اے بزرگ اپنے بیٹے نو اپنے کول بلا کے کہندا وے اپنے بیٹے نو کہندا پتر گل سن آج میں تیرے کول سوال کرنا چاہنا آج میں تیرے کول ایک گل پوچھنا چاہنا آکھیا جی بابا کیڑی گل پوچھنا چاہندے جے آکھیا پتر تیری سکی ماں دنیا تو رخصت ہو گئی اور تینو پتہ ہے تیری سکی ماں اے دنیا چھڑ کے چلی گئی تے میں نوی شادی کروا لئی آکھیا پتر داسنا اور تیرے نال تیری سکی ماں زیادہ پیار کر دی سی کہ مترئی ماں زیادہ کر دیوے اور پتر نے انہیں گل سنی تے بیٹے دیاں چیخاں نکل جان دیاں نے آکھیا بیٹا میں سوال کیتا تو رون لگ پیا آکھیا بابا اور میری سکی ماں جیڑی سینا او ہر ویلے میرے نال جھوٹ بول دی تے جیڑی مترئی ماں انہیں آج تک میرے نال جھوٹ نہیں بولیا تے باپ کہندا بیٹا میں سمجھیا کوئی نہیں آکھیا بابا ایک دن میں اپنی سکی ماں نو تنگ کیتا وے میری ماں نے میں نو تھپڑ ماریا آکھیا جا چلا جا آج تو بعد میں تینو کھانا نہیں دینا اور بابا میں چلا جانا اور جدو شام پہیاں نے نا تے میری ماں نے لوکاں دے کول پوچھیا اور میرے یاران دے کول پوچھیا اور میرے لال دا کسے نو پتہ ہے کہ کوئی نہیں تے میری ماں میں نو لب دی پھر دی تے میری ماں نے پکڑے تے میں نو گھر اندر لے آئیاں نے تے اپنی چھولی اندر بٹھا کے تے میں نو روٹی کھوا رہی ہے اوہ برکیاں توڑ توڑ کے نا اوہ میرے منہ اندر پا رہی ہے تے میں آکھیا ماں تو تے آکھیا سی آج تو بعد روٹی نہیں ملے گی تو تے آکھیا آج تو بعد گھر اندر نہ آوی آکھیا پتر اوہ تینو پتہ نہیں ماں دی محبت دا اوہ پتر تو روٹی نہیں کھا دی تیری ماں سکین بھی روٹی نہیں کھا دی اوہ بابا جڑی میری مترئی ماں اوہ پوچھنا ہے میرے کول بابا ایک دن میں اپنی مترئی ماں نو تنگ کیتا وے آکھیا بابا میری ماں نے آکھیا جا کرو نکل جا تین روٹی نہیں ملے گی آج 4 دن ہو گئے تیرے بیٹے نے روٹی نہیں کھا دی آج 4 دن ہو گئے
تیرے بیٹے نے کھانا نہیں کھادا پتہ ہے متری ماں اور سکی ماں دے اندر دنیا اندر جنیاں ماما مرضی زیادہ ہون اور جری سکی ماں ہون دیئے اور جنہیں جنم دیتا ہون ہے اور دی دنیا اندر کوئی بھی محبت اور نہیں کر سکتا حضرت میرے پاک پیغمبر علیہ السلام نا میرے مصطفیٰ دی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا جدو حضرت مولا شیر خدا حضرت علی دے نال نا نکاح ہون لگیا حضرت علی دے نال تے میرے مصطفیٰ نو تیار کا میرے مصطفیٰ دیاں صحابیات حضرت فاطمہ نو تیار کر رہیاں نے حضرت سیدہ فاطمہ نو جدو صحابیات تیار کر رہیاں نے تے ایک عورت نا وچو بول کے پتہ ہے کی کہن دیئے حضرت سیدہ فاطمہ نو آکھے فاطمہ آج تیری ماں خدیجہ زندہ ہویا تے تنو اپنے ہتھاں دے نال تیار کریا تے میرے مصطفیٰ نو پتہ چلیا میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ فاطمہ نو آکھیا فاطمہ پریشان نہ ہو فرمایا فاطمہ گھبران دی کوئی لوڑ نہیں تیرا بابا محمد تیرے ماں والا بھی پیار کرے گا باپ والا بھی پیار کرے گا اے ماں باپ اللہ دی قسمیں میں ویکھے ہے ماں باپ نے خود نوے کپڑے نہیں پائے وہ خود کھانا نہیں کھادا اپنی اولاد نو کھانا کھلایا ہے اپنے منہ چو برکیاں کڑ کے کھانا کڑ کے اپنی اولاد نو کھلان دے نظر آم دینے وہ مسلمانوں وہ ماں باپ بہت بڑی عظمت ہے بہت بڑی شان ہے تے قرآن پاک اندر اللہ پاک نے کئی مقامات تے وہ ماں باپ دی عزت کرندہ دسے ہے اپنی ماں دی شان اللہ پاک نے قرآن پاک اندر نا کئی مقامات تے ماں دی عزت کرندہ دسے ہے اج دیسی خطبہ جمعہ سن کے بھی ساڑھے اندر ماں باپ دی عزت کرندہ اگر سانو شوق نہ آیا تے اللہ دی قسم ساڑھے جمعہ پڑھندہ فائدہ کوئی نہیں آج دے جمعہ اندر لکھ کے لے جاؤ اپنے دل دیاں تختیاں تے کہ ماں باپ نال جو ہو گیا ہے اپنی ماں دی قدمہ دے تھلے بیٹھ جانا میں جو میں کیتا اللہ دی رضا واسطے معاف کر دے کیونکہ میرے مصطفیٰ فرماندے نے رضا ربی فی رضا الوالد وساقت الربی وفی ساقت الوالد فرمایا تیری ماں تیرے تے راضی ہے تیرا آسمان والا رب بھی تیرے تے راضی ہے اگر تیری ماں تیرے تے ناراض ہے تیرا باپ تیرے تے ناراض ہے آسمان والا رب بھی تیرے تے ناراض ہے اور تیریاں نمازاں دا کوئی فائدہ نہیں اور تیرے جمعہ دا کوئی فائدہ نہیں جب تک تیری ماں تیرے ناراض ہے اور تیریاں عبادتاں دا اللہ نے قبول نہیں کرنیاں تیریاں نمازاں رب نے قبول نہیں کرنیاں اور جب تک تیرے اندر ماں باپ دی عزت احترام کرن دا تینوں پتہ کوئی نہیں اج دنیا اندر کسے نو کوئی ماڑا جا دکھ پہنچ دے اپنے یارانو دس داوے میرے مصطفیٰ علیہ السلام تو پہلے حضرت یوسف علیہ السلام نا جدو بھائیاں نے پکڑیا حضرت یوسف نو تے جدو کنویں اندر پھینکیا تے حضرت یوسف نو لے کے جا رہے نے آخری گل میری طرف ویکھیا نے حضرت یوسف علیہ السلام اپنی ماں نو یاد کر کے کی کہندے نے توجہ فرمانا ذرا آخری بات عزیزاں لمل میرے مسلمان ویراؤ اس بات پر غور کرنا توجہ کرنا اوہ حضرت یوسف علیہ السلام جا رہے نے اوہ چل دیا اپنی ماں دی قبر تے پہنچے نے اوہ جدو ماں دی قبر آئی وینا تے حضرت یوسف اپنی ماں نو یاد کر کے رو رہے نے آکھے امی آج زندہ ہونے آتے یوسف نو کنویں اندر نہ سٹیا جاندہ اوہ ماں زندہ ہونے آتے آج یوسف نو مصر دیا منڈیاں اندر نہ بیچیا جاندہ اوہ ماں آج زندہ ہونے تے تیرے یوسف دے نال پرازیاتیاں نہ کرنا اوہ ماں آج ساڑی منزل تے مسافرہ مرگی وے اوہ بہنا بھائی تے یار بیلی انہوں یاد پیندے تے جڑا موت دے سفر تے ٹریا ہووے اوہ اکھیاں پھر جاندے لے کئی یار بیلی اوہ جدو جند تے اوکھا ویلا بنیا ہووے اوہ اوکھیاں ویلیاں تے کوئی کم نہیں جاندہ اوہ بڑے بڑے محبت کرنے والے اوہ جیڑے کہندے سی مرانگے نال تیرے آج اونا ہی بازیاں ہاریاں نے اوہ جیڑے ترس
دے سی دن راتی دید نو اوے پنچھی اڑ گئے مار اڈاریاں دے اوے جڑے کہندے سی تیرے نال ہی مرانگے اوے تیرے نال زندگی گزارانگے اور دنیا ساری تماش بینے اوے جب تک پیسہ تیری جیب اندر ہے ہر بندہ تیرے نال محبت کردہ نظر آوے گا نا اوے دنیا اندر کوئی بھی کسے دا نہیں جے ہوندہ اوے ماں باپ تو ود کے اس دنیا اندر تیرے نال کوئی بھی سچی محبت نہیں جے کردہ آج ہر بندہ کسے دے نال محبت کردہ تے کسے مطلب دی وجہ تو اوے مسلمانوں اوے ماں باپ ایسی ہستی ہے نا اوے ماں ایک ایسی ہستی ہے نا اوے اپنی اولاد دی تربیت بھی کر دیوے اوے ساری زندگی لگا کے اپنے بیٹے واسطے دعاواں کر دیوے اوے ساری زندگی اوے اپنے لختے جگر دے نال محبتاں کر دیوے اوے پیار کر دیوے اوے حضرت سیدہ فاطمہ اوے میرے مصطفیٰ دی بیٹی ہے حضرت سیدہ فاطمہ اوے ایک دن گھر دے اندر بیٹھی آنے تے انہوں اینا دی ماں دا پیار یاد آ گیا اپنی ماں حضرت خدیجہ نو او یاد کر کے زاروں کے تار رو رہی آنے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دیاں یادہ آئیاں نے تے سیدہ زاروں کے تار رو رہی آنے اور میرے مصطفیٰ فرمان دینے فرمایا فاطمہ پتر لون دی لوڑ کوئی نہیں میں بابا تیرے سر تے موجود آؤ اوے پتا جناؤ اوے ماما مر جاؤں تے ہیرے امر گے پتر کرگلیاں دے ککھ بن جایا کر دینے اوے میں ویکھے آوے اوے باپ فوت ہو جاوے اوے بڑے بڑے عیش و آرام دی زندگی گزارن والے اوے لوکاں دیاں مزدوریاں کر دے نظر آن دینے اوے جب تک باپ زندہ وے اولاد باپ دے سر تے موجہ مار دیئے اولاد والدین دے سر تے اپنی زندگی گزار دی سونی نظر آن دیوے جدو باپ فوت ہوندہ وے ہیرے امرگے پتر اللہ دی قسم مزدوریاں کر دے اوے لوکاں دی اگلنا سون دے نظر آن دینے اللہ سانو ماں باپ دی عزت کرن دی توفیق عطا فرمائے جمعہ دی وسادت نال میں دعا کرنا اللہ جنہ دے ماں باپ ٹور گئے اللہ انہ دیا آخرت دیا منزلہ آسان فرمائے اور جنہ دے ماں باپ اللہ زندہ نے اللہ قدر کرم دی توفیق عطا فرمائے اللہ تو دعائے دے سنیا سنایا کائنات دا بادشاہ خالصتاً اپنے دربار اندر مقبول و منظور فرمائے میں دعا کرنا اللہ جننے پائی جمعہ پڑھن واسطے آئے نے اللہ سارے آندہ آنا مقبول و منظور فرمائے اللہ سانو جس طرح تیرے گھر دے اندر جمع اللہ ایسے طرح جنت الفردوس اندر جمع فرمائی اور اپنے دیدار دا مستحق بنائی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین